تو میرے بھائیوں دل جمی کے ساتھ تشریف رکھیں، باتوں کو چھوڑ کر خاص توجہ امام اور خطیب کی طرف آپ کی ہونی چاہیے۔ اب میں خطاب کے لیے دعوت دیتا ہوں ہماری آج کی مجلس کے مہمان محترم جناب محمد عثمان سلفی صاحب کو، وہ مائک پر تشریف لائیں اور اپنے مخصوص انداز میں آپ کو خطاب فرمائیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ علی ثوابہ النعماء وزوافی آلائہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قال اللہ تبارک و تعالی فی القرآن المجید واتقوا اللہ الذی تسالون بہ والارحام آمنت باللہ صدقت یا رب العالمین۔ ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین دی ذات اقدس واسطے لا تعداد درود و سلام آمینہ دلال حبیب کبریا امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی و بالا واسطے۔ حضرات گرامی قدر، رمضان المبارک دیاں بڑیاں بابرکت کڑیاں چل رہیاں نے۔ انشاءاللہ العزیز میرے تو بعد ملک دے نامور خطباء دا خطاب ہوئے گا۔ میں نہ تے کوئی عوامی خطیب ہاں، لیکن ایک پیغام، ایک درد دل میں تساں احباب دے سامنے رکھنا چاہنا۔ قاری صاحب کہہ رہے سن کہ 20 منٹ دے اندر گفتگو نو ختم کرنا ہے۔ میں آکھیا نہیں قاری صاحب انشاءاللہ میں کوشش کراں گا کہ میں 15 منٹ دے اندر اپنی گفتگو نو ختم کراں۔ صرف 2 روایتاں بیان کرنیاں نے۔ حضرات رمضان دے اس مہینے اندر راتاں دے قیام بھی چل رہے نے تے دن دے سیام بھی چل رہے نے، کثرت نہ سخاوتاں بھی ہو رہی نے تے کتے افطاریاں دا انتظام ہو رہا ہے، اور کئی عمرہ کرن واسطے بھی جا رہے نے، اور اللہ دی توفیق دے نال پوری دنیا اندر ایک سروے دے مطابق پاکستان پہلا ملک ہے جے دے اندر سب تو زیادہ پوری دنیا سب تو زیادہ عمرہ زائرین ملک پاکستان تو جاندے ہیں۔ حضرات ہر بندہ نیکی وال توجہ کر کے لگا ہویا ہے، لیکن جان دے ہو سمنا بعد دے لوگو ایک ایو جا بد قسمت انسان ہے کہ جدیاں نمازاں روزے زکوٰۃ عبادتاں میرا مالک قبول ہی نہیں کرتا۔ میں صرف ایک عمل دس کے جانا ہے جن دی بنا تے اللہ میریاں تیریاں عبادتاں میریاں تیریاں منگیاں ہویاں دعاواں میرے تیرے رکھے ہوئے روزے میرا مالک رد کر دیندہ ہے، قبول ہوندے کوئی نہیں۔ لمبی چوڑی گفتگو نہیں کروں گا انشاءاللہ العزیز۔ حضرات پہلی روایت صحیح مسلم دی، اللہ دے پیغمبر علیہ السلام ارشاد فرماندے نے صحابہ جی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، فرمایا اتدرون مل مفلس، جان دیو مفلس بندہ کون ہے، غریب کون ہے؟
یقیناً اسی بھی ہوندے تے اسی بھی یہی جواب دیندے۔ صحابہ کرام کہن لگے اللہ دے پیغمبر مفلس بندہ اوے جندے کو نہ درہم نہ دینار نے، جندے کو روپیہ پیسہ نہیں، اللہ دے پیغمبر وہ بندہ مفلس ہے۔ ذرا روایت نو توجہ دے نال سماعت فرمایا جی، میں صرف دو روایتاں بیان کرنی ہے۔ نعرہ تکبیر، ذرا بلند آواز نہ نعرہ تکبیر۔ حضرت مولانا عثمان کوندلوی صاحب، حضرت مولانا عثمان کوندلوی صاحب۔ اللہ اکبر۔ اللہ دے پیغمبر علیہ السلام فرمان لگے صحابہ جان دے ہو مفلس بندہ کون ہے؟ صحابہ کرام کہن لگے ملا درہم ولا متاع لا، سونیا جن کو روپیہ پیسہ نہیں وہ بندہ مفلس ہے، وہ غریب ہے۔ اے روزے رکھن والے لوگ، سخاوتاں کرن والے، راتاں نو اٹھ کے قیام کرن والے، خدارا میرے اس پیغام نو سمجھیا جے تے درد دل نہ سنیا جے کتے میں تے تو اس صف اندر تے نہیں کھڑے۔ صحابہ کہن لگے سونیا جن کو روپیہ پیسہ نہیں وہ غریب ہے، مفلس ہے۔ اللہ دے نبی علیہ السلام نے فرمایا نہیں میرے صحابہ۔ اللہ اکبر۔ صحابہ کہن لگے سونیا پہ تسی زبان نبوت چو دس دیو مفلس کون ہوندا ہے، غریب کون ہوندا ہے؟ اللہ اکبر۔ اللہ دے نبی علیہ السلام فرماندے نے میرے صحابہ جان دیو اللہ دے نزدیک مفلس ہوئے جیڑا بندہ ساری زندگی نیکیاں کردہ رہا۔ او سمنا بعد دے لوگو روایت دل پانا خون رب کعبہ دی قسم میں ذمہ دارام۔ میرا نبی آندے صحابہ جان دیو مفلس بندہ ہوئے جیڑا ساری زندگی نیکیاں کردہ رہا۔ اللہ دے نبی فرماندے نے مالک کائنات دے کول جائے گا۔ حضور فرماندے نے صحابہ اے دے نامہ امال اندر روزے بھی ہونگے، حدیث الفاظ نے اللہ دے نبی فرماندے نے اے دے نامہ امال اندر روزے بھی ہونگے۔ میرا پیغمبر آندے اے دے نامہ امال اندر نمازاں بھی ہونگیاں، اے دے نامہ امال اندر کیتیاں ہویاں سخاوتاں بھی ہونگیاں۔ آقا علیہ السلام فرماندے نے میرے صحابہ اس بندے دے کول نیکیاں دے ٹھیر ہونگے۔ یار بڑے جگرے دے نال دسنا ہے حضرت جی فلاں جگہ فتاری دا دسترخوان لگایا ہے، بڑے تڑلے دے نال دسنا ہے جناب اس رمضان اندر انہیں قرآن ختم کیتے نے، فلاں محفل تے فلاں مجلس دا میں انعقاد کیتا۔ غور کریا جو سمنا بادیو میرا پیغمبر آندے صحابہ بندے دے کول نمازاں ہونگیاں، روزے ہونگے، صدقے خیراتاں ہونگیاں، اللہ دی ذات اس بندے نو اپنے سامنے کھڑیاں کر لین گے۔ مالک کائنات مخاطب ہو کے کہن گے او میرے بندے دسنا میرے واسطے کی کیتا ہے؟ اللہ دے نبی فرماندے نے صحابہ اے بندہ کہے گا اللہ ویکھ نیکیاں دے ڈھیر تیرے واسطے، میرے اللہ اے نیکیاں دے انبار تیرے واسطے، اللہ اے سب کچھ تیرے واسطے کیتا ہے۔ تے سمنا بادیو جان دیو اللہ دے نبی فرماندے نے میرا مالک کہے گا میرے بندے میرے لئی نمازاں پڑھیاں، راتاں دے قیام کردہ رہا، او میرے واسطے صدقے خیراتاں کیتیاں، فرشتوں بلا لو اے دے رشتے دار عزیزو اقربانو، اے دے اللہ محلے دے لوگانوں بلا لو۔ سمنا بادیو غور کرنا اللہ دے نبی فرماندے نے میرے صحابہ بلا لیا جائے گا، اے دے رشتے دارانوں لینا لگیاں کھون گیاں بندیاں دیاں، اے دے نامہ مال دے اندر نیکیاں دے ٹھیر ہونگے۔ میرا مالک کہے گا او میرے بندے ہو اے میرا بندہ منو راضی کردہ رہا ہے، میرا تہاڈے کولوں سوال ہے بلا دول کے دسو تسی میرے بندے تے راضی ہو؟ اللہ دے نبی فرماندے نے کذب ھذا وشتم ھذا، ایک بندہ اٹھ کے کہے گا اللہ ان نمازی بھی سی متقی پرہیزگار بھی سی، مولا مینوں فلاں ویلے گالیاں دتیاں، اللہ میرا بڑا دل دکھایا ہے، اللہ سونیا میرے تے الزام لگاندا رہا، میرے مالوں نہ حق طریقے نہ کھاندا رہا، مولا میریاں جائیداداں تے قبضہ کر لیا، صدقے جاواں توجہ کرنا۔ اللہ دے نبی فرماندے نے میرے صحابہ اللہ دی ذات کہے گی ہن کی چاہنا ہے؟ تے میرا پیغمبر آندا ہے صحابہ اللہ کہن گے اج تے
بدلہ بھی نہیں لے سکدا تو اینو گالی نہیں دے سکدا زیادتی نہیں کر سکدا تے فرشتیاں نو میرا مالک مخاطب ہو کے کہے گا او فرشتیو انج کرو میرے اس بندے دے نامہ مال چوں نیکیاں اٹھا کے اے دے اس رشتہ دار دے پلڑے اندر پا دیو جنیاں زیادتیاں کیتیاں نے ان دے برابر نیکیاں اٹھا کے دے پلڑے اندر پا دیتیاں جان اللہ دے نبی فرماندے نے صحابہ اے دیاں نیکیاں اٹھا کے فرشتے اے دے رشتہ دار عزیز و اقربا دے پلڑے اندر پا دین گے تے میرا نبی آندہ ہے صحابہ بندیاں دی لین ہلے بھی لگی ہوئے گی میرا رب کہے گا تہاڈا کی ہے اوہ سنو پہلیاں صفاں دے نمازی سنو اوہ سنو 5 وقت دے نمازیو سنو اوہ راتاں نو اٹھ کے قیام کرن والے ہو سنو اللہ دا واسطہ دے کے آنا کتے اس مالک اللہ آواز نہ آ جائے جا تیری زبان دی وجہ تو سارا کو جی رد کر چھڑے ہے او جتے بندیاں نو راضی اللہ دی ذات نو راضی کرنا ہے او تے اس مخلوق دا بھی خیال کریا کر میرا نبی آندہ صحابہ اے دے نیکیاں دے ٹیر خالی ہو جان گے تے اللہ دی ذات ویکھے گی بندیاں دی لین ہلے بھی لگی ہوئے گی میرا مالک کہے گا تہاڈا کی ہے کہن گے اللہ ساڈے تے بھی زیادتی ہوئی ہے ناحق طریقے نہ مال کھادا ہے اللہ ساڈے تے الزام لگایا ہے مولا جھوٹ بولے ہے تم تاں لگاندا رہیا ہے تے میرا نبی آندا ہے مال کے کائنات دی ذات کہے گی اوے لوگوں مینوں اللہ دی عزت جلال دی قسم ہے کدی کلیاں بہ کے سوچیاں کرنا میریاں تیریاں نمازاں اوے میریاں تیریاں کے بعد تا میرا مالک رد نہ کر دے اللہ دے نبی فرماندے نے صحابہ بندیاں دی لین ہلے بھی لگی ہوئے گی تہاڈا کی ہے زیادتیاں ہوئی ہیں تے میرا مالک کہے گا اس بدبخت دے پلڑے اندر تے نیکی بھی کوئی نہیں رہی فرشتیو انج کرو اے مسلم دے الفاظ نہ اور میں ذمہ دار ہوں میرا نبی آندہ ہے میرا مالک کہے گا فرشتیو انج کرو اے دے نامہ مال اندروں گناہ چک کے اس بدبخت دے پلڑے اندر پا دیو اللہ اکبر نمازی متقی پرہیزگار مسلم دے الفاظ نے اللہ دے نبی فرماندے نے صحابہ اے دے نامہ مال اندر نمازاں بھی ہون گیاں روزے بھی ہون گے صدقے خیرات بھی ہون گے اوے تو آنا ہے منوں کسے دی لوڑ نہیں میرا رب دے نال تعلق بڑا مضبوط ہے اللہ دا شکر ہے حافظ صاحب 5 ویلے پڑھ چھڈی دیے اوے رب کعبہ دی قسمیں میریاں تیریاں نمازاں میرے تیرے روزے میرے تیرے صدقے خیرات اس عوام دے نال منسلک نے جے اللہ دی مخلوق تیرے تو راضی کوئی نہیں میرا مالک تیریاں عبادتاں نو قبول ہی نہیں کرے گا اللہم لا تجعلنا منہم میرا نبی آندہ ہے صحابہ اے دے نامہ مال چو نیکیاں ختم ہو جان گیاں گناہ دے انبار لگ جان گے تے اللہ دے نبی فرماندے نے میرا مالک کہے گا پکڑو اس بدبخت نو چہرے دے بل جہنم دے اندر داخل کر دے اللہم لا تجعلنا منہم حضرات گرامی پتہ چل دے جے میرے اپنے میرے تو ناراض نے میرا اے صاف نہیں تے میرے تیرے سجدے کسے کم نہیں میں جب کبھی سر بسجدہ ہوا کبھی تو زمین سے آنے لگی یہ صدا تیرا دل تو ہے صنم آشنا تجھے کیا ملے گا نماز سے اور میرے تیرے سجدے کس کم دے یہ اللہ دی مخلوق نو راضی نہ کر سکیا دلہ اندر قدورتاں اناد نفرت بغض تعصب انتقام لے کے بیٹھے پھر راتاں دے قیام کریں تے دنہ دے سیام کریں تے مالک دی مخلوق نو راضی نہ کریں اللہ اکبر رب کعبہ دی قسمیں میرا تیرا بیڑا غرق کیتا ہے اناد نے انا نے نفرت نے تعصب نے میری ایک روایت مکمل ہوئی دوسری روایت خدا را اپنے دلانو نرم کرو ایک دوسرے واسطے اس زبان اندر مٹھاس لے کے آ بھول جا انتقام دی جامنو ہے میں اس واسطے حدیثاں سامنے رکھیاں نے رمضان دا مہینہ چل رہا ہے اللہ دا واسطہ دے کے آنا جے کلمہ مصطفیٰ دا پڑھے ہے جے دا کلمہ پڑھی دے مولانا محمد حسین شکوپوری رحمہ اللہ فرمایا کر دے جے دا کلمہ پڑھی دے او دی گل منی دی کلمہ آمینہ دے لال دا پڑھے ہے اللہ اکبر بخاری دی حدیث عبداللہ بن عبی کون نہیں جانتا منافق رئیس المنافقین ماں عائشہ تے بہتان لگان والا
सैयदा ताहिरा मुतहरा सलाम अल्लाह अलैहा सलावत अल्लाह अलैहा। अल्लाह दे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी बीवी ते बोहतान लगान वाला, मेरे पैगंबर नू गज़वे अंदर तन्हा छड़ के आने वाला। अल्लाहु अकबर। फौत होया, दुनिया छड़ गया ते अब्दुल्ला बिन उबई दा पुत्र मेरे पैगंबर दे कोल आया। अल्लाह दे पैगंबर एक दरखास्त है, ओ समनाबाद दे लोगो, मैं ते तू वक्त याद करवाने आ। फलां आया सी साडे जनाजे ते जड़ा असी जाइए, फलां ने मैनू खुशी ते नहीं सद्या, मैं क्यों जावां, मैनू नहीं बुलाया, असी क्यों सदिए। अल्लाहु अकबर। इधर आमिना दा लाल है, अब्दुल्ला बिन उबई दा पुत्र आया, आंदा है सोनिया मेरा बाप फौत हो गया। अल्लाह अल्लाह दे पैगंबर मेरा दिल आंदा है अगर तुसी मेरे बाप नू अपने कुर्ते च कफन दे दियो ना, हो सकता है मेरा मालिक माफ कर दे। अल्लाह दे नबी ने वेला याद नहीं करवाया, वेला याद नहीं करवाया। तेरे बाप ने तेंज कीता सी, नहीं नहीं नहीं। अल्लाह दे नबी अलैहिस्सलाम फरमांदे ने मेरे सहाबी है मेरा कुर्ता ले ले ते अपने बाप नू मेरे कुर्ते अंदर कफन दे दे, अल्लाह माफ करने वाला बने। मैं रब दा नबी कुर्ता देन लई तैयार हां। ओए समनाबादियो रमजान दा महीना चल रहा है, मैं अल्लाह दा वास्ता दे के आना, रब्बे काबा दी कसम मैं तेरे नाल अपने दिल दा दर्द फोड़ रहा, कोई रट्टी रटाई गुफ्तगू नहीं कर रहा, अपने दिलां नू नरम कर लो। मेरा नबी आंदा मेरे सहाबी ए कुर्ता ले जा ते अपने बाप नू कफन दे दे, मेरा मालिक माफ कर दे तेरे बाप नू। सहाबी रसूल ने जाके अब्दुल्ला बिन उबई नू अपने बाप नू आमिना दे लाल दे कुर्ते अंदर कफन दिता है। थोड़ी देर गुजरी ते दोबारा मेरे नबी दे कोल आ गए। अल्लाह दे नबी तुहाडे कुर्ते अंदर कफन दे आया वा सोनिया, एक मेरी गल और मन लै। अल्लाह दे नबी फरमांदे ने हुण की मसला है। आंदे अल्लाह दे पैगंबर आओ ना एक बारी मेरे बाप दा जनाजा पढ़ा दियो। सोनिया मेरा दिल आंदा है ज़बाने नबूवत चों दुआवां होना, मेरा अल्लाह मेरे बाप नू जरूर माफ करेगा। ओ यार मैं ते तू वेले याद करवाने, वक्त याद करवाने, इंतजार च रहने कदी मेरी भी दाढ़ थल्ले आएगा, कदी मेरा भी वक्त आएगा। अज वक्त आए आमिना दे लाल दा। मेरा नबी आंदा है सहाबा जी अल्लाह दे हुजूर फरमांदे ने जाओ सफां सिद्धियां करो, मैं अब्दुल्ला बिन उबई दा जनाजा पढ़ावांगा। सहाबा किराम आंदे ने समनाबादियो सफां बन गई आमिना दे लाल मुसल्ले ते चले गए। पिछलियां सफां चों निकल के जनाबे उमर सामने आए। अल्लाह दे नबी जनाजा नहीं पढ़ाना, मेरा नबी आंदा उमर साइड ते हट जा, मैनू जनाजा पढ़ान लैन दे, मैं मुहब्बत ना जुमला बोलना चाहना। उमर आंदा होएगा सोनिया मेरी गैरत आंदी है जनाजा नहीं पढ़ाना, ते मेरा नबी कहंदा होएगा उमर तेरी गैरत आंदी है जनाजा नहीं पढ़ाना, मेरा रहमतुल लिल आलमीन होना आंदा एक तरला मार लैन दे। उमर आंदा अल्लाह दे पैगंबर तुहाडे ते कुरान दी आयतां उतरियां ने, अल्लाह फरमांदे ने इस्तगफिर लहुम मौला तस्तगफिर लहुम इन तस्तगफिर लहुम सबईना मर्रा। सोनिया 70 बार भी जनाजा पढ़ाओ, अल्लाह दे पैगंबर मैं तुहाडे इन्हां नू माफ नहीं करना। सदके जावां जरा तवज्जो करिया जे आखिरी चंद एक अल्फाज ने अल्लाह दे नबी अलैहिस्सलाम ने जनाजा पढ़ाने लई तैयार हो गए। उमर आंदा है सोनिया अल्लाह दी जात ने लफ्ज बोले ने 70 बार भी जनाजा पढ़ाओ नहीं माफ करना, ते मेरा नबी आंदा है उमर साइड ते हट जा, मेरा मालिक माफ करन वाला बने। मैं 70 तो ज़ायद दफा जनाजा पढ़ाने लई तैयार हां। ए रवायत तुसीं उलमा दे कोलों सुनदे रहिंदे हो, बुखारी दे अल्फाज हो गए। अगला मैं वाक़े नू मुकम्मल करके मुस्लिम दे अल्फाज जोड़ा। मेरा नबी जनाजा पढ़ा के अपने घरे चले गए ने। थोड़ी देर गुजरी ओ समनाबाद दे लोगो, थोड़ी देर गुजरी रहमत जोश अंदर आई है। अल्लाह दे नबी फरमांदे ने सहाबा जी अल्लाह दे हुजूर फरमांदे ने अब्दुल्ला बिन उबई नू दफनाया जे ना, अल्लाह दे नबी ने दफनाया, मेरा पैगंबर कब्र ते चले गए। अल्लाह दे नबी ने अब्दुल्ला बिन उबई नू बाहर कढ़िया है। इंज मेरे पैगंबर ने अब्दुल्ला बिन उबई नू बाहर कढ़ के आमिना दे लाल ने ओदा सारा अपनी गोद अंदर रख के
میرے پیغمبر نے اپنے منہ اندروں اپنا لعاب کڈیا ہے تے لعاب کڈ کے اللہ دے نبی نے عبداللہ بن ابی دے منہ اندر پا کے ملنا شروع کر دیتا ہے۔ صدقے جاواں اللہ دے پیغمبر نے 3 کام کیتے نے، سمنا بادیو ویلا یاد نہیں کروایا، دل نرم کیتا ہے، بڑے دل دا مظاہرہ کیتا ہے۔ اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا خون دفنا دیو، دفنا دیتا گیا ہے تے آمینہ دے لال ٹر پے قبر تے مٹی پئیے تے میرا پیغمبر ٹر پے آخری جملے بولنا چاہنا تے عبداللہ بن ابی دا پتر کہن لگا اللہ دے نبی دعائی کر دیو قبر دے۔ میرا نبی آندہ یار ویکھنا تو آکے اے کڑتا دے دو، میں تیرے باپ نو کڑتا دے چھوڑے ہے۔ اللہ دے نبی فرماندے نے تو آکے جنازہ پڑھا دے، میں جنازہ پڑھایا ہے۔ میرا نبی آندہ ہے میں اپنی محبت نہ آکے اپنا لعاب دے منہ اندر پایا ہے۔ حضور فرماندے نے میں 3 کام کیتے تے اللہ دے نبی ہن دعا کر دیو۔ میرا نبی آندہ ہے اس بے نیاز والوں آڈر آ گئے نے وَلَا تُصَلِّ عَلَىٰ أَحَدٍ مِّنْهُمْ مَاتَ أَبَدًا وَلَا تَقُمْ عَلَىٰ قَبْرِهِ۔ میرا نبی آندہ ہے اللہ نے کہہ چھڑیا ہے سونیاں جنازہ پڑھانا تے بڑی دور دی گل ہے، میرے نبی آج تو بعد انہاں دی قبر تے بھی کھڑے نہیں ہونا۔ اللہ اکبر۔ آخری جملہ بول کے اپنی گالوں ختم کرام، میں سمجھانا ہے چاہنا سی میرے نبی نے دل نرم کیتا ہے، وقت یاد نہیں کروایا، ویلا یاد نہیں کروایا۔ اگر چاہنا ہے تیریاں نمازاں قبول ہون، عبادتاں قبول ہون، روزے تے صدقے تے خیراتاں قبول ہون، او جیتے اس مخلوق نو اللہ دی ذات نو راضی کرنا ہے، رب کائنات دی مخلوق نو راضی کر۔ سبق کے مل دے رب کعبہ دی قسمیں اگر میت نو کفن آمینہ دے لال دے کڑتے اندر بھی دے دیتا جائے، اگر میت نو کفن احرام اندر بھی دے دیتا جائے، اگر میت نو کفن جناب اودا زمزم دے پانی دے نال غسل دے کے بھی دیتا جائے، اوہ سمنا بادیو جے دل صاف نہ ہوئے میرا مالک کچھ بھی قبول نہیں کردہ۔ اللہ کے دعائے رب کائنات دی ذات مجھ سمیت ساڑھے سارے اندے دلانوں پاک کر دے، اللہ صاف کر دے، اللہ ساڑھے دلان اندر ایک دوسرے بارے احساس محبت پیدا کر دے۔ واقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین والحمدللہ۔ کچھ خلق نے کیا کچھ پیار نے کیا، مسخر سارے جہاں کو شاہ ابرار نے کیا۔ سقیمیں اس طرف سرکار کو عزا دینے کی ہوتی تھی، چشمان رحمت ادھر عاصیوں کے غم میں روتی تھی۔ ارادہ تھا یہ اس طرف محمد کو مٹا ڈالیں، اور ارادہ تھا یہ اس طرف دنیا کو دوزخ سے بچا ڈالیں۔ محترم حضرات، یہ تھے ہماری آج کی مجلس کے مہمان جناب محترم عثمان سلفی صاحب، جو آپ کو اپنے مخصوص انداز میں بیان فرما رہے تھے۔